السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی سفر کرنے پہ اسلام آباد دا تے نال نال تانوں دسنے ہیں کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ کل عید ہے۔ سب تو پہلے تو موسم دا حال ویلا تک جاؤں۔ موسم اج سخت ہے، گرمی ہے تے محکمہ موسمیات نے بھی آون والے 3-4 دن دے وچ موسم انتہائی سخت راون دی پیشگوئی کی ہے۔ جو موسم جڑا ہے گرم ہو سی، گرمی دی شدت جڑی ہے ایویں ہر دیوار بدھنکار ہو سی، بد سی۔ باقی اج حج دا دیوار ہے پاکستان دے وچ تے سعودی عرب سمیت دنیا دے کئی ممالک وچ، خاص طور تے مشرق وسطیٰ دے وچ، امریکہ تے باقی ملکاں دے وچ عید دا بقرعید دا دیوار ہے، قربانی دا دیوار ہے، لوگ قربانی کرنے پہ تے پاکستان دے وچ جڑا ہے اج حج بھی منیندی ہے مخلوق تے آخری دیوار ہے کل ہے قربانی۔ تے اسلام آباد دے انج ویلے سڑکیں دی صورتحال میں تو لکھیں دا جو نہ اگے این روڈ ہوتے ہیں پہلے عید دے دیہاں دے وچ بہت زیادہ رش ہونا، لوگ بکرے لیلے چھترے اتھاں وچیندے ہیں، وپار کرندے ہیں، لیکن ہن زرعی انتظامیہ دی طرفوں پابندی پاروں انجے ویلے اتھاں کوئی نہ رش ہے، نہ بکرا ہے، نہ کوئی منڈی ہے۔ باقی لیتے ہیں اگوں کیا صورتحال ہے۔ پہلے انہاں روڈاں تے یہ چک شہزاد دا علاقہ ہے، سامنے سارے NARC نیشنل ایگریکلچر ریسرچ انسٹیٹیوٹ نیشنل تے ای پاسوں جڑا ہے سارا قومی ادارہ صحت تے چک شہزاد ٹاؤن۔ پہلے اتنا سارے بکرے آتے ہیں، اتنا وپار تھیندا عید دے دیاں دے وچ خاص طور تے، لیکن ہن جڑا ہے باقوں روڈ دے دوہے پاسوں اتنا ہی کچھ نہ پیا نظر آندا سی تے کوئی وپار نہیں پیا تھیندا، کوئی بکرا کہ نہیں۔ لوگ جڑا ہے انتظار وچ ودن کہ اتنا البتہ شام دے ٹائم انہاں جائیں ہوتے ہیں رش ہا، شام دے ٹائم اتنا لوگ بکرے کھل کے آوے۔ دن دا ٹائم چونکہ ڈیوٹی دا ٹائم ہے، مجسٹریٹ انتظامیہ ایکٹیو ہے 9 to 5، یہ جو ہی شام کو 4 بجے 5 بجے انہاں جائیں ہوتے ہیں بکرے شکرے آ ویندن، وپاری پہنچ ویندن، خریدار بھی پہنچ ویندن تے انہاں روڈ تے این جاد ہوتے ہیں رش ہوتے شدید۔ لیکن ہن صورتحال تمہارے سامنے تو کوئی وزٹنگاں نو کرائے تاکہ تو آپ کو دکھا سکاں کہ یہ وہ علاقے ہیں اسلام آباد دے وچ راون والے، خاص طور تے پارک روڈ تے سفر کرنے والے جڑے کمیوٹرز ہیں لوگ ہیں وہ یہ گال دے شاہد ہیں کہ اتھاں کیا منظر ہوندا ہے عید دے دیاں دے وچ۔ یہ روڈ تے دوہے پاسے بکرے چھترے اتھوں بن کے اگوں راول چوک تک، بلکہ راول چوک تے بھی وڈی ایک میں سمجھ تعداد دے وچ بکرے ہوندے ہیں، چھوٹی منڈی نہیں کرتی ہے۔ یہ سامنے شہزاد ٹاؤن کا اشارہ ہے، شہزاد ٹاؤن ہے، اتنا گھا پٹھے پہن بکرے دی سجاوٹ دا سامان بھی لوگ رکھی بیٹھن، لیکن بکرے لیلے چھترے اتنا بالکل کوئی نہیں۔ ہن آدھے خبریں آنے پاسے خبریں دی گال کریے تاں اج کل دے دیہاں دے وچ وزیر اعظم صاحب سعودی عرب دے دورے تے ہیں، نائب وزیر اعظم اسحاق ڈار، وزیر اطلاعات سارے اتنے موجود ہیں، فیلڈ مارشل سید عاصم منیر صاحب بھی سعودی عرب دے وچ ہیں تے اج انہاں دی سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال ملاقات بھی متوقع ہے۔ اس تو علاوہ پاک بھارت ٹینشن جڑی ہے اون حوالے نال گال مہار جاری ہے۔ بلاول بھٹو زرداری دا بیان سامنے آیا، انہوں نے آکھیا جو سارا مشن مکالمے اتے سفارتکاری دے مبنی ہے تے اساں امن چاہتے ہیں۔ بھارتی عوام یا نوجوانوں نال ساری
کوئی دشمنی کوئی نہیں. اصا نہیں چاہتے کہ سارے بچے یا بھارتی نوجوان نسل پانی کشمیر یا دہشت گردی کے مدعے کے اتنے آپس دے وچ جنگ کرے. امن تے دو طرفہ تعاون جڑا ہے ان دی فضا ہوئے تو مستقبل دے وچ پاک بھارت اکنامک کوریڈور دا قیام بھی عمل وچ آ سکتے. مطلب جی چین پاک اقتصادی راہداری ہے انہیں پاک بھارت اقتصادی راہداری دا قیام بھی ممکن ہے. واشنگٹن مڈل ایسٹ انسٹیٹیوٹ خطاب کیتے انہوں نے این موقع تے انتہائی اہم گالی کی بیان کیا کہ جو بھارت ایٹمی جنگ دے خدشات بڑھا دیتے مستقبل کشیدگی تھی تو جنگ بہت جلدی شروع تھی ویسی. حالیہ تنازع دے وچ بھارت جوہری مواد گھن کے ونجن والے سپر سونک میزائلاں دا استعمال کیتے. میزائلاں دے وچ جوہری مواد ہا یا کوئی نہ ہا فیصلہ کرن کیتے صرف سیکنڈ دا وقت ہو سکتا ہے. یہ سمی صورتحال دے وچ امریکی صدر یا دوجے عالمی رہنما میں مداخلت نہ کی تھی تو کچھ نہ بچ سی. پاکستان امن کیتے بھارت نال گال مہاڑ کرن چاہتے. پاک بھارت آپس دے وچ گال نہ کرے سن تو مسائل حل کیویں تھی سن. بھارتی حکومت آون والیاں نسلاں کو پانی تے جنگاں تے مجبور بھی کرے دی ہے. پانی پاکستان دی بقا دا مسئلہ ہے. بلاول نے یہ گال بھی کی ہے. امریکی صدر ڈونلڈ ٹرمپ بھی ایک باری ول پاک بھارت جنگ بندی دے اتنے اعلانے انہوں آکھے جو بھارت تے پاکستان دے درمیان جوہری جنگ دا خطرہ انہوں دی مداخلت دی وجہ تو ٹل گئے. اگرچہ یہ گال دا انہوں کو کریڈٹ نہیں دیتا گیا لیکن حقیقت جو ہے انہیں دی کوششاں نال ہی صورتحال تے قابو پاتا گئے. جرمن چانسلر نال ملاقات دے وچ انہوں آکھے جو بھارت تے پاکستان دے رہنماویں کو سخت پیغام دیتا ہا جو جیکر جنگ تھی تا اور جوہری ہتھیار استعمال کیتے گئے تو امریکہ انہاں ملکاں دے نال اپنے تجارتی تعلقات ختم کر سی. یاد رہے جو ڈونلڈ ٹرمپ یہ گال ان تو پہلے بھی آکھ چکن خاص طور تے جڑے ویلے وہ سعودی عرب UAE قطر وغیرہ دے دورے دیتے ہیں. این موقع تے انہوں نے ایک گل ہی ہر ملک دے وچ کھڑ کے کیتے وہ گل ہی جڑا ہے عالمی دورہ ہے گا. خواجہ آصف دا بیان میں تو رات دسایا. خواجہ آصف نے جڑا ہے ان دی وضاحت کی تھی اپنے بیان دی. انہوں نے کہ جو شملہ معاہدے دی گال جڑی میں کیتی ہے وہ سندھ تاس معاہدے دے تناظر وچ کیتی ہے. اساں اوہو کچھ کرے سوں جڑا کچھ بھارت سندھ تاس معاہدے دے تے کریں دا پے. شملہ معاہدے نال بھارت کو فائدہ حاصل کیا. بھارت مفاد چاہتا ہے. ہون جڑا ہے یہ فائدہ سا کو ٹرانسفر تھی گئے. میں آکھے جو سندھ تاس معاہدہ بھی معطل تھی سی تا شملہ معاہدہ بھی معطل تھی ویسی. اگر بھارت سندھ تاس معاہدہ معطل یا ختم کرنا چاہتے تو پاکستان بھی بھارت نال شملہ معاہدہ نہ رکھی تروڑ دی سی ختم کر دی سی. وزارت خارجہ دا میرے بیان دے حوالے نال کوئی تعلق ہے نہیں. انہوں نے کہ جو میں بطور سیاسی ورکر اپنا جواب دیتے. یہ جناب اہم ترین کنٹروورسی جڑی کلو کی آنی پئی پاک بھارت جنگ دے حوالے نال بیانات وہ جاری و ساری ہیں. باقی جڑا ہے یہ خبر
कल तक मैं दी सोलर नाल बिजली बना के हुकूमत को बेचण वाले वास्ते पॉलिसी में तब्दीली का फैसला कर दिया गया। नेट मीटरिंग पॉलिसी को तब्दील करने की असम्बली जड़ा है वो तैयार थी चुकी है। दराए के मुताबिक सारिफ को 22 रुपए के बजाय 10 रुपए फी यूनिट अदा करने की तजवीज़ सामने आई है। नेट मीटरिंग पॉलिसी को बजट के बाद विफाकी काबीना तो मंजूर कराया सी। जिवें हुण जिहड़े ग्रीन मीटर लवाए हुए हैं वो सारे फीन जिहड़े अपने घरों के सोलर लाए हुए हैं तो नी को उन्हें जिहड़ा घर के सोलर सिस्टम लगा पे उन्हें दी ज़रूरत तो ज़्यादा बिजली अगर कोई पैदा करना पे तो वो जी वाधू बिजली है वो नैशनल ग्रिड पैंदी पई है ग्रीन मीटर के जरिए। तो उनकी कीमत पहले जी 22 रुपए फी यूनिट ही हुकूमत गिनती है लोगों कने। हुण हुकूमत ये नेट मीटरिंग के हवाले नाल अपनी पॉलिसी वटावन का फैसला किया तो जी हुण बिजली गिनसी वो 22 रुपए की बजाय 10 रुपए की गिनसी। लेकिन वह बिजली बना सारिफीन को तोकू साकू हुकूमत कोई 40 42 45 रुपए बाद सूरतें 50 रुपए फी यूनिट भी चाहिए है। ये एक नवी तब्दीली आती पई है। ये एक तब्दीली जिहदे अजकल बहु तनकीद थी पई है वो ये है जो ये फैसला भी किया गया कि हुण एक हवेली दे विच अगर 2 या 4 चुगे रहंदे पैन तो एक हवेली जिहड़ी एक यूनिट एक मकान तस्वुर थी सी तां उहदे विच एक तो वध मीटर ना लाया वे सी, इको मीटर ही इस्तेमाल थी सी। वजह उनकी ये दसाई वेंदी पई है कि जी हुकूमत ने एक सबसिडी का निज़ाम शुरू किया होए उन्होंने सारे फीन किते जिहड़े महीने दे विच 200 या 200 तो घट बिजली इस्तेमाल करें उन्होंने रेट जिहड़ा है वो मुनासिब रेट है, घट रेट है। उन्होंने बिल जिहड़ा है 2-2.5 बिल आते महीने का। लेकिन अगर बिजली का इवें समझो 200 यूनिट इस्तेमाल वध वेंदे एक महीने ही वध्या तो अगले पूरे साल वास्ते वो जिहड़ा है बंदा वो कीमत बिजली की वो अदा करे सी जिहड़े तमाम सारिफीन बेशतर सारिफीन जिहड़े 200 यूनिट तो वध बिजली इस्तेमाल करने वाले सारिफीन लेंदे बैठन वो बिल कोई देना पोसी मतलब 42-45 रुपए फी यूनिट। ये इन तनकीद थी पई है। लोगों का ख्याल है कि लोग चूँकि पाकिस्तान दे विच जॉइंट फैमिली सिस्टम है लोग रल मिल के रहंदे निक्के घर दे विच कई घर होंदे निक्की हवेली दे विच 4-4 चुगे होंदे हर कहीं का अपना पोर्शन होंदे ते हर बिरा का हर कमाने वाले बंदे का अपना घर है उन्हें अपना यूनिट है बिजली का बिल है वो अपने यूनिट कंज्यूम करते अपनी ज़रूरत के मुताबिक असली ज़रूरत तो हुकूमत जी ये पॉलिसी लागू करके जुल्म करनी पई है लोगों के उत्ते। ये हुकूमत को नहीं करना चाहिए। दूजे पासों हुकूमत आदि पई है कि वो लोग जिहड़े वाकई गरीब हैं वो लोग जिहड़े बिल्कुल नहीं फरदे वो फ़ायदा चाहते यही